جتی چ لکھے ہے وہ پیو دی جتی ساڈے واسطے قابل احترام ہے، اسی اپنے باپ دی جتی نو سینے نہ لا سکنے ہاں، پیار کر سکنے ہاں، ماں دی جتی نو چوم سکنے ہاں محبت نال عقیدت نال۔ ہن ماں دی جتی چ ماں دا نام لکھیے، اے ماں دا ادب ہے؟ بولو وہ چینا والے انیوا بھیجی جاندے نے، انہوں نے پتہ ہی نہیں اسی کرنے کی پے ہاں، سانوں تے پتہ ہے نا یار۔ اپنے ہتھاں نال کیک تے میرے مصطفیٰ دا نام لکھ کے مٹانے ہاں نا۔ قاری صاحب اللہ دی قسم اللہ دے گھر چ بیٹھا، اللہ دے گھر چ بیٹھا، یہ گلاں میرا دل نہیں کردا پر مجبوری ہے۔ 3-4-5 دن پہلے دی گل ہے، میرا پتر بار بار حسن معاویہ میرا بیٹا بار اللہ نو عالم دین بنا دے، اللہ نو دین دا مجاہد بنا دے، بار بار کہے ابو جی کیک لے کے آؤ، کیک لے کے آؤ۔ وہ میں کیک لین گیا چلا بیکری تو، مینوں آندا جی نام لکھنا ہے اتے، فوراً میرے ذہن چ آیا، میں کہا یار میرے پتر دا نام ہے، بعد چوں نے آپ ہی چھری پھیرنی اتے، نہیں مناسب نہیں، پتر واسطے مناسب نہیں، نبی واسطے مناسب ہے۔ خود نام لکھ کے مٹانے ہاں، ویندے نہیں جی بیت اللہ شریف دا ماڈل بنا کے رات نو کنی تعظیم ہوندی ہے جویں سچی مچی دا بیت اللہ ہے، تے سویرے کھوتی ریڑی تے رکھیا ہوندا ہے نبی پاک دا روزہ، کھوتی ریڑی تے خود بہنا مناسب نہیں سمجھ دے، اسی کھوتی ریڑی تے نبی دا روزہ رکھے ہے، بیت اللہ رکھے ہے، ہیں جی اسی عاشق ہاں نا ماشاءاللہ، اسی نبی پاک نال پیار کرنے ہاں، انج دی امت لبنی ہے کسی نو؟ نالیاں تے روزے بنائے نے، نالیاں تے نالی دے چھٹے کپڑیاں تے پی جان تے بھج کے گھر چلے جائیدا ہے، اور یار کپڑے بدلاواں نماز پڑھنی تے نبی دا روزہ نالی تے رکھے ہے، نہیں ہوندا؟ بولو۔ اور خدا دی قسم دل خون دے آنسو روندا ہے، بیت اللہ دا ماڈل بنا کے انڈیا دی کنجری دے گانے لا کے سامنے خسرے ناچ رہے ہیں، کنجر ناچ رہے ہیں، جوان عورتاں۔ اللہ دی قسمیاں 4-5 دن پہلے ایک ویڈیو نویں آئی ہے انڈیا دی ہے، پاکستان چ بھی لانچ ہو جائے گا کام، کیونکہ پہلے کام انڈیا چ ہی ہوندا ہے، پہلے کام انڈیا چ پھر پاکستان چ۔ جوان بچی ہے، جوان بچی تے انہیں عید میلاد النبی دا نام ایتھے لایا ہے، بیج تے سیلفی بنا دی انج ننگے منہ بغیر پردے تو۔ ہائے اللہ تینوں تیری عزت دا واسطہ، اللہ سانو اپنے غضب تے غصے تو محفوظ فرما۔ اللہ دی قسمیں جدوں دی نبی پاک دی گستاخی بہتی ہوئی ہے، ملک دے اندر ویکھو حالات اپنے چیک کرو، اگے روپیہ وادہ سی، ادھا روپیہ وادہ سی، ہن ماشاءاللہ 10 کٹھے ودنے شروع ہو گئے۔ اللہ ساڑے ملک تے بھی رحم فرما۔ اللہ دے نبی پاک دا کلمہ پڑھنے بھاڑو، میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نال محبت کرنے بھاڑو۔ نبی دی جتی ساڈے سر دا تاج ہے، پر نبی پاک واسطے جتی ہے، آپ دی جتی چاپ دا نام نہ لکھیو، اللہ دے قرآن دی آیتاں نہ لکھیو، نبی دا نام کیک تے لکھ کے اپنے ہتھاں نال چھریاں نہ چلائیو، اللہ دا واسطہ جے۔ اوے فرانسی کتے گستاخی کرن، عیسائی گستاخی کرن، یہودی گستاخی کرن، سمجھ اندر آتا ہے کہ وہ نبی پاک دے دشمن نے، اسی تے کلمہ پڑھے، اسی تے نبی پاک دی غلامی دے نعرے مارنے ہاں، اسی تے نبی پاک دے اپنی جان نچھاور کرن دے نعرے مارنے ہاں۔ اللہ اکبر، اللہ گل دور نہ چلی جائے۔ اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ، اللہ نے میرے نبی نو رحمت بنائے، صرف انساناں واسطے نہیں، صرف جناں واسطے نہیں، صرف فرشتیاں واسطے نہیں، صرف دنیا والیاں واسطے نہیں۔ جمی اللہ فرما دینا الحمدللہ رب تمام جہانہ دا پالن والا کون ہے؟ اچھی بولو کون ہے؟ اے جڑی اپنی زمین ہے نا، کچھ بھی نہیں۔ اے سورج ہے نا، سورج
علامہ صاحب دی ایک تقریر ہے یوٹیوب تے سنیو، ابتسام الیہ ظہیر حافظہ اللہ تعالی، اے سورج زمین نالوں کئی ہزار گنا وڈا ہے تے اس سورج نالوں کئی سیارے انج دے نے جڑے کروڑاں گنا وڈے نے، کروڑاں گنا وڈے نے، اے زمین تے بالکل چھوٹی جی جہان جویں تمام جہاناں دا رب اللہ ہے، تمام جہاناں دی رحمت محمد نہیں پڑھ دے صلی اللہ ہو، سارے نبیوں کے عہدے بڑے ہیں، میرے آقا کا منصب جدا ہے، وہ امام صفے انبیاء ہیں، اور ان کا رتبہ بڑوں سے بڑا ہے، میں جی لفظوں میں تمہیں کیا بتاؤں، میں جی لفظوں میں تمہیں کیا بتاؤں، اور ان کے رتبے کی حد ہے تو کیا ہے، ہم نے رب کے قرآن میں پڑھا ہے، اور صرف اللہ ہی ان سے بڑا ہے۔ میرے نبی تو اونچی ذات صرف وہ کیڑا بدبخت ہے جڑا کہندا وڈے بھرا دے برابر نے، اے اپنے آپ اپنے ارگا کہندے نے، اپنے ارگا، استغفر اللہ، صرف پیٹ دی خاطر اسی امت نو جدا کر دیتا ہے۔ اللہ دی قسم ساڈا ایمان ہے، اللہ نے عبادت بھی اسے بندے دی قبول کرنی ہے جن دے دل چ نبی دا پیار ہے، پیار پہلے وے عبادت بعد اندر ہے، پیار پہلے وے عبادت بعد اندر ہے، یاد رکھیو۔ اللہ دے نبی علیہ السلام دا کلمہ پڑھنے والو، رحمت دا ایک چھوٹا جہا نمونہ، پچھلیاں امتاں دھیان مارو ہاں جڑیاں گزر گئیاں نے، چھوٹے چھوٹے گناہاں دی وجہ تو ساڈے حساب نال چھوٹے ہی نے، ہو جڑے ساڈے نے نا، ساڈے جڑے گناہ نے یہ انہاں دی نسبت بہت وڈے نے، کوئی جھوٹ بول دے تے عذاب آ گیا، ناپ تول چ کمی کر دے تے عذاب آ گیا، قوم لوط تے عذاب آ گیا، نبی دی نافرمانی کیتی نبی نوح دی قوم تے عذاب آ گیا، ہیں جی ساریاں امتاں دے گناہ کٹھے کرو تے انہاں گناہاں نو ڈبل کر لو، پھر بھی ساڈے بوتے نے، جدید گناہ، جوانوں ایک کلک جہنم اندر لے جائے گا اور ایک کلک جنت اندر لے جائے گا، یاد رکھیو، ایک لائک جنت چ لے جائے گا تو ایک لائک جہنم چ لے جائے گا، اس واسطے دھیان نال گانے گندیاں تصویراں گندیاں ویڈیوز شرکیہ قوالیاں شیئر کرن تو پہلے سوچ لینے کہ شیئر کرن تو بعد میں مر گیا تو میرے کو ڈیلیٹ بھی نہیں ہونی، تے لاک بھی آپ ماشاءاللہ یہ تے لائے نے بھی اپنے تو علاوہ فرشتے نو ہی پتہ ہے بھی یہ لاک دوجا، تے فرشتے نے لاک کھولنا ایک قیامت والے دن پھر کھولیں گا اللہ دے سامنے۔ نبی پاک نے فرمایا جو بندہ کردہ مر جائے گا اسے حالت اندر اٹھایا جائے گا قیامت والے دن۔ اللہ دے نبی پاک دا کلمہ پڑھنے والو، اے میرے نبی دی رحمت ہے، میرے نبی دی رحمت ہے، اللہ فرمانے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رحمت للعالمین، اے میرے نبی دی دعا ہے ساڑیاں شکلاں نہیں بگڑیاں، اللہ دے نبی دی دعا ہے پتھراں دی برسات نہیں ہوئی، اللہ دے نبی دی دعا ہے ساڑی زمین نہیں دھنسی گئی، اللہ دے قرآن نو سنیے میرے نبی پاک دی معصومیت دا ذکر، اللہ فرمانے نے اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا
مبینا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر ویتم نعمتہ علیک ویہدیک صراطا مستقیما۔ اوے لوگو میرے نبی پاک دی بات دا ذکر اللہ فرماندے نے فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا فی انفسہم حرجا مما قضیت ویسلموا تسلیما۔ میرے نبی کریم دے ہو دے کوثر دا ذکر انا اعطیناک الکوثر۔ میرے نبی علیہ السلام دی وفات پاک دا ذکر وما محمد الا رسول قد خلت من قبله الرسل افإن مات او قتل انقلبتم على اعقابكم ومن ينقلب على عقبيه فلن يضر الله شيئا وسيجزي الله الشاكرين۔ انک میت و انہم میتون۔ جی میرے نبی دا آنا حال ہے، میرے نبی دا جانا بھی، اچھی بولو جانا بھی حال ہے۔ کچھ لوگ نبی پاک دی وفات نو گستاخی سمجھ دیں۔ میں تو انو سوال کرنا، تواڈے پنڈ فرشتہ اللہ بھیجے تے فرشتہ آ کے اعلان کرے لاؤڈ سپیکر چ، او پنڈ والے ہو جنہیں جنہیں پنڈ رہنا پنڈ رہے، جنہیں جنہیں جنت جانا ہے جلدی جلدی مسیتے آ جائے۔ کیڑا کیڑا جنت جان واسطے تیار ہے؟ پکی گل ہے سارے ہی انشاءاللہ۔ آپ جنت ویکھیے بولو یار، جنہ ویکھیے چوپ رہو، باقی بولو جنت ویکھیے تے آپ نے آپ جنت جانا، اتنے نہیں رہنا، جنت جانا ہے، جنت جانا ہے، جنت جانا ہے۔ تو جس نبی نے جنت ویکھیے وہ انکار کر سکتا ہے؟ اللہ دے نبی فرماندے نے اللہ دی زمین تے ایک ایسا بندہ ہے جنہوں اختیار دیتا گیا ہے دنیا تے رہ لو، پاویں رب دی جنت چ آ جاؤ، انہیں اپنے رب دی جنت چ جا